اب ابدی وقار یہ تھے جناب محمد احمد چشتی صاحب، جو کہ بہت ہی پیارے انداز میں آقا علیہ الصلوۃ والسلام کے مدح سرائی فرما رہے تھے۔ دعا فرمائیں کہ رب خالق کائنات بھائی احمد چشتی صاحب کی آواز میں، سوز میں، گداز میں مزید برکتیں عطا فرمائے، اور اس وقت تک کامل کوئی پیر نہیں ہوتا، اس وقت تک کامل کوئی پیر نہیں ہوتا جب تک وہ علی کے در کا مرید نہیں ہوتا۔ اس وقت تک کامل کوئی پیر نہیں ہوتا جب تک وہ علی کے در کا مرید نہیں ہوتا۔ اسلام کی رتی ہو جس میں ہر وہ ذرہ برابر، وہ کبھی بھی محب یزید نہیں ہوتا۔ ارے 5 تن سے بغض رکھ کے چاہے وہ جہاد میں مرے، وہ مردہ تو ہے شہید نہیں ہوتا۔ 5 تن پاک دے نام دی پھیر مالا، مالا مال نہ ہوویں تے مینوں پھڑ نہیں۔ 5 تن پاک دے نام دی پھیر مالا، مالا مال نہ ہوویں تے مینوں پھڑ نہیں۔ با کمالاں دا ویکھ تو کمال بن کے، با کمال نہ ہوویں تے مینوں پھڑ نہیں۔ خاکیہ نجف دی چم جا کے، سچا لال نہ ہوویں تے مینوں پھڑ نہیں۔ ایتھے بن جا علی دا ملنگ سائم، ایتھے بن جا علی دا ملنگ سائم، اوتھے نال نہ ہوویں تے مینوں پھڑ نہیں۔ ایتھے بن جا علی دا ملنگ سائم، اوتھے نال نہ ہوویں تے مینوں پھڑ نہیں۔ کیونکہ رنگ دیندے نے کمال دیندے نے، رنگ دیندے نے کمال دیندے نے، آئیاں مشکلاں نوں ٹال دیندے نے۔ رنگ دیندے نے کمال دیندے نے، آئیاں مشکلاں نوں ٹال دیندے نے۔ میں کسے ہور کولوں کیوں منگا، مینوں تے زہرا دے لال دیندے نے۔ میں کسے ہور کولوں کیوں منگا، مینوں تے زہرا دے لال دیندے نے۔ نعرہ تکبیر، ہاتھ چک میرے ویر، نعرہ تکبیر، نعرہ رسال، نعرہ رسال۔ خاک مجھ میں کمال رکھا ہے، میرے مصطفیٰ نے سنبھال رکھا ہے۔ آقا تیرا یہ غلام تو کب کا مر گیا ہوتا، تیرے ٹکڑوں نے پال رکھا ہے۔ نعرہ رسال، نعرہ حیدری۔ مولا علی دی ہور کی شان پوچھنا ہی، نظر کرے تے کنڈے نو کلی کردا۔ مولا علی دا الگ دا کچھ بھی نہیں، جیڑا غیر کے جا کے تلی کردا۔ مولا علی چاندے نے جس دا پلا ناصر، اللہ پاک بھی اس دی پلی کردا۔ منکر سردہ علی دا نام سن کے سنی ہر ویلے علی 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 کردہ۔ نعرہ حیدری۔ علی کا نام لینے سے دل کو سکون ملتا ہے، انہی کے گھر سے تو حق کا قانون ملتا ہے۔ ارے میں اس علی کی بات کرتا ہوں جس علی کا محمد سے خون ملتا ہے۔ نعرہ حیدری، نعرہ غوثیہ۔ اب ابدی وقار بلا تاخیر دعوت نہ دیتا ہوں جناب محمد وقار احمد چشتی صاحب کو کہ وہ تشریف لائیں، آقا علیہ الصلوۃ والسلام کی بارگاہ میں عقیدت و محبت کے پھول نچھاور فرمائیں۔ درود پاک پڑھیے، کوئی زبان خاموش نہ، مل کے صلی اللہ۔ کچھ اور ہے سرور کون و مکان کی بات ہی کچھ اور ہے، سرور کون و مکان کی بات ہی کچھ اور ہے، تاجدار مرسلا کی، تاجدار مرسلا کی بات ہی
कुछ और है, ताजदारे मुरसला मेरे आका की सखाबी तो जहां में धूम है, मेरे आका की सखाबी तो जहां में धूम है। इस करम के आस्तां की, इस करम के आस्तां की बात ही कुछ और है। इस करम के आस्तां अर्श वाले फर्श वाले मिलके पढ़ते हैं दुरूद। अर्श वाले फर्श वाले मिलके पढ़ते हैं दुरूद। इस हुजूम में आशियां की बात ही कुछ और है। इस हुजूम में आशियां की बात ही कुछ और है। जो चला तैबा से करबल, जो चला तैबा से करबल की तरफ दी के लिए, जो चला तैबा से करबल की तरफ दी के लिए, उस हुसैनी कारवां की, उस हुसैनी कारवां की बात ही कुछ और है। उस हुसैनी कारवां की बात ही कुछ और है। हुर्मते सजदा बचा ली सजदाए शबीर ने, हुर्मते सजदा बचा ली सजदाए शबीर ने। दीन के उस पासबां की, दीन के उस पासबां की बात ही कुछ और है। सरवरे कोनो मकां की बात ही कुछ और है। ताजदारे मुरसला की बात